اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر گزار ہاں ملک حمید بالے دا، جنہاں نے مینوں اپنے چینل WH production یعنی کہ وقار حیدر پروڈکشن دے چینل تے آن دا موقع دتا۔ دوہڑا ہے کہ اج نعرہ مار کے دس چھوڑو جس جس دا پیر علی اے۔ ہر منکر نوں کن ہو جاسن، ساڈی کل جاگیر علی اے۔ کوئی گھٹ رتبہ نہیں کوئی مومن دا، دتی بدل تقدیر علی اے۔ بس یار ملنگاں حیدر دے، ساڈا شہر ضمیر علی اے۔ دلا ڈھیٹھ اے، پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نوں سگیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نوں سگیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نوں سگیا۔ کجھ بندے رب بھل ویندے نیں، توں جلیا ہک شخص بھلا نوں سگیا۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ ہک روح ہووے، دوجا بت ہووے، دلاں دا بس تنہائی ہووے۔ ہووے سجن کھلوتا چن بن کے، ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے۔ او بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن چ غلطی کائی ہووے۔ تساں سٹ گھتیا اے کیہڑا موت آ گئی، ہن اگے نالوں چون گزارے۔ رت لمیاں تان کے 6 مہینے گنے کد نوں فلک توں تارے۔ تساں سمجھیا درد دی نہیں نبھنی، آ منگسی سجن سہارے۔ او بندے سٹ وی گھتن تاں بندیاں دے، چا لیندا رب سائیں بارے۔ دوہڑا ہے کہ اساں ذہن اچ کہیں دیاں خوفاں دے کدی بھوت سوار نہیں کیتے۔ ساڈے سودے ہوندے نقداں دے، کدی یار ادھار نہیں کیتے۔ کوئی جیڈا وی رانی خان ہووے، کوئی جیڈا وی رانی خان ہووے، کنڈ مگروں وار نہیں کیتے۔ پر سانوں شوق اے حسرت شیراں دی، کدی گدڑ شکار نہیں کیتے۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ ہک روح ہووے، دوجا بت ہووے، دلاں دا بس تنہائی ہووے۔ ہووے سجن کھلوتا چن بن کے، ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے۔ او بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن چ غلطی کائی ہووے۔ انجے شوق اچیریاں سنگتاں دے میرے ذہن تے آ کے بہہ گئے۔ اسی سنگت دی حسرت عرشاں توں منہ بھار زمین تے ڈھہہ گئے۔ میں سمجھیا سجن مناونا سی، اسی خواب تکیندے رہ گئے۔ جاں رسن غریب تاں ہر کوئی آہندا، چلو شکر اے منگروں لہہ گئے۔